مولا علی نے نماز پڑھی میں ہوں اتھے جرا جملہ دینا چاہنا ہوں میں اتھے بولنا پانچ تن دے حوالے دے نال ہوں جنہوں سمجھ آئے ذرا بڑی توجہ نال سنے آجے میں کیا جس مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے انگلی دے اشارے دے وچ انی طاقت ہے کہ اشارہ کر دینے چند دو ٹکڑے ہو جاندہ ہے اشارہ کر دینے سورج واپس آ جاندہ ہے سوچ اس مصطفیٰ دی انگلی دے وچ کنی طاقت ہوئے گی اور جدی انگلی دی طاقت اندازہ کوئی نہیں او دے ہاتھ وچ کنی طاقت ہوئے گی اور جدی ہاتھ دے طاقت اندازہ کوئی نہیں او دے قوت بازو دا عالم کی ہوئے گا حضرات عزیز وقار جدی قوت بازو دی طاقت عالم کوئی نہیں او دے ایک تن دی طاقت عالم کی ہوئے گا جدے ایک تن دی طاقت اندازہ کوئی نہیں لا سکتا اس مصطفیٰ دے پانچ تن دی طاقت اندازہ کون لا سکتا برادران اسلام الحمدللہ اللہ دے فضل و کرم دینال اللہ نے توفیق عطا فرمائی ہر سال دی طرح اس سال بھی اسی ذکر اہل بیت ذکر شہداء کربلا ذکر امام حسین رضی اللہ عنہ دے واسطے حاضر اور ایک خوش نصیبی ہے کہ اللہ نے سانو توفیق عطا فرمائی اسی اس وقت مسجد دے وچ بیٹھے ہیں دعا ہے اللہ میری آپ تمام دی حاضرین اپنی بارگاہ قبول فرمائے نوجوانہ نے دوستہ نے ماشاءاللہ بڑی محبت دینال بڑی تگودو دینال بڑی کوشش دینال اس محفل پاک دا بڑا خوبصورت اہتمام کیتا ہے جنہیں بھی نوجوانہ نے کیتا ہے میں دعا کرنا اللہ انہاں دی جوانی دے وچ برکت عطا فرمائے اور جتنے بھی ساڑے نوجوان دوست نے اسی طرح بڑھ چڑھ کے دین دے کماں دے وچ آقا دی اور آقا دی اہل بیت دیاں محفلاں دے وچ انہاں نوں حصہ لین دی اور بڑھ چڑھ کے کام کرن دی توفیق عطا فرمائے بڑا دل خوش ہوتا ہے جدو بالخصوص نوجوان اس طرح دا کام کر دینے کہ الحمدللہ ایو لوگ نے کہ جڑے آل رسول دے نال پیار کرن آلے نے حضرات سے وقار میں انشاءاللہ تو انہوں اس گھر دا ذکر سنانا ہے جس گھر ورگا اللہ نے کائنات وچ کوئی دوسرا گھر نہیں بنایا اس گھر دا ذکر کرنا ہے جس گھر والیاں دا ذکر اللہ نے قرآن اچھ بیان فرمایا جنہ دی شان جنہ دی پاکی قرآن اچھ اللہ نے بیان فرمائی اور انشاءاللہ پھر ایتھوں میں بیان کر کے انہاں دی عظمت دس کیے تھے پھر تو انہوں ہولے ہولے کربلا بل لے کے جانا ہے اور پھر انشاءاللہ کربلا تے جا کے اسی اپنے بیان دا اختتام کران گے قرآن مجید فرقان حمید دے اندر تیسرے پارے دے اندر اللہ رب العزت نے ایک آیت نازل فرمائی سورہ آل عمران دے اندر جس نو آیت مباہلہ اکھیا جاندہ حضرات سے وقار ایک مرتبہ نجران دے عیسائی پیارے آقا صلی اللہ علیہ وسلم دے بار گیا چاہے عیسائیاں دے پادری بھی سن وڈے وڈے انہاں دے عالم بھی سن تو اکٹھے ہو کے حضور علیہ السلام دی بار گیا چاہے اور آگے اکھن لگے کہ یا محمد صلی اللہ علیہ وسلم کیا تسی اللہ دے رسول ہو نبی کریم علیہ السلام نے فرمایا ہاں میں اللہ دے رسول ہوں اور آخری نبی بن کے آیا ہوں اچھا بولو سبحان اللہ ایک باری اپنی محبت دا ثبوت دیو کہ جاگن دا بھی دیو ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ بھئی ذکر اہل بیت دے اور یہ گھارے کہ جنہ دا ذکر کر اور سن کے بڑھے بھی جوان ہو جان دینے تسی تے سارے جوان بیٹھے تے پتہ چلے کہ جوان حضور دیار نال پیار کرن والے بیٹھے نے اچھا ذرا گج کے بولو سبحان اللہ نجران دے عیسائی آئے پیارے آقا علیہ السلام کو آقا نے فرمایا ہاں میں اللہ دا سچا نبی ہاں سچا رسول ہاں آخری رسول ہاں وہ کہنے لگے کیسی کلمہ پڑھنے حضرت عیسیٰ علیہ السلام تو عیسیٰ علیہ السلام دے متعلق دوڑا کی خیال ہے پیارے آقا علیہ السلام نے فرمایا عیسیٰ اللہ دے نبی نے عیسیٰ علیہ السلام اللہ دے بندے نے کلمت اللہ اور روح اللہ نے اور عیسیٰ علیہ السلام ساڑھے نزدیک مسلمانہ دے نزدیک انجی نے جنہیں آدم ہے کیونکہ قرآن چلا فرماندہ انہا مثل عیسیٰ عند اللہ کا مثل آدم اللہ نے فرمایا عیسیٰ دی مثال انجی ہے جنہیں آدم دی مثال تو فرمایا اللہ دا بندہ ہے اور اللہ دے نبی نے اور اللہ نے انہوں بغیر باپ تو پیدا فرمایا
عیسائی بول کے کہنے لگے بس ساڈا بھی یہ عقیدہ ہے کہ عیسیٰ علیہ السلام دا باپ کوئی نہیں اس واسطے سے کہنے کہ کائنات وچ کوئی ایسا بندہ وکھاؤ جدا باپ نہ ہوئے تو پتہ چلیا جے عیسیٰ علیہ السلام نے اللہ نے بغیر باپ تو جبریل امین دی روح دے نال پیدا فرمایا ہے تو معاذ اللہ انہوں نے آکھیا پھر ساڈا عقیدہ ٹھیک ہے کہ عیسیٰ علیہ السلام اللہ دا پتر ہے معاذ اللہ اور عیسیٰ دا باپ اللہ ہے کیونکہ عیسیٰ دا دنیا تے باپ ہے کوئی نہیں تو اس واسطے ساڈا عقیدہ سچا ہے اسی اس نو اللہ دا پتر سمجھ رہے ہیں حضرات وقار نبی کریم علیہ السلام نے فرمایا لم یلد ولم یولد اللہ دا کوئی پتر نہیں نہ اللہ دا کوئی باپ ہے انہاں کیا دسو کوئی ہے وے جدا باپ نہ ہوے نبی کریم علیہ السلام نے فرمایا جے تسی اس چیز نو بنیاد بنایا کہ جدا باپ نہ ہوے وہ اللہ دا پتر ہے تے پھر تھوڑا جا پیچھے ہور چلو آدم دی نہ ماں تے نہ باپ بولو سبحان اللہ ایسا مناظرانہ جواب میرے آقا علیہ السلام نے فوراں دیتا آقا نے فرمایا جے تسی اس چیز نو بنیاد بناندے ہو اللہ دا پتر بنان واسطے پھر آدم علیہ السلام نو تے اللہ نے بغیر ماں تے بغیر باپ دوما تو بغیر پیدا فرمایا اور اما حوا نو آدم علیہ السلام دی پسلی وچوں پیدا فرمایا پھر آدم دے متعلق تے حوا دے متعلق تہاڈا کی خیال ایسا جواب میرے آقا نے دیتا اوتھے خاموش ہو گئے انہاں کو جواب ہی نہیں لیکن تسی جان دے ہو بعض مرتبہ لو بندہ جھوٹا بھی ہوئے تے او اڑ جاندا ہے جھوٹا ہون دے باوجود اڑ جاندا ہے او جھوٹے تے ہو گئے جواب تے کوئی نہیں دلیل دے نال لیکن او اڑ گئے انہاں کہا نہیں اسی سچے ہیں اللہ رب العزت نے ارشاد فرمایا قرآن دی آیت نازل کی تھی اللہ نے فرمایا پیارے محبوب علیہ السلام انہاں انج نہیں مننا تسی انہاں نو فرما دیو کہ اگر تسی سچے ہو تے چلو ساڈے نال مباہلہ کر لو پتہ لگ جائے گا جھوٹا کون ہے تے سچا کون تواڈے ذہن وچ خیال ہوے گا مباہلہ کی مباہلہ کہندے نے کہ دوویں جڑے گروہ نے مسلماناں دا بھی تے عیسائیاں دا بھی او بھی کچھ اپنے مخصوص بندے لے کے ہون گے تے مسلمان بھی لے کے ہون گے ایک جگہ مقرر کیتی جائے گی ایک وقت مقرر کیتا جائے گا اور دوویں گروہ اس جگہ تے اس وقت تے ہون گے تے اللہ دی بارگاہ وچ دعا کرن گے کہ یا اللہ او دعا کرن گے کہ اگر اے جھوٹے نے انہاں نو ہلاک غرق کر دے اور دوسرے مسلمان کہن گے کہ اگر اسی سچے ہیں اور اے جھوٹے نے تے انہاں نو غرق کر دے اے ایک دوسرے دے خلاف دعا کیتی جائے گی جیڑا سچا ہویا پتہ لگ جائے گا کون ہلاک ہوتا ہے تے کون بچدا ہے اینو آکھیا جاندا ہے مباہلہ کرنا اگر تسی مناظرے نہ نہیں مان دیتے مباہلہ کرو اور اللہ رب العزت نے اوتھے قرآن دی آیت نازل فرمائی پڑھیے قرآن بھائی اللہ نے او کس انداز دے نال آیت نازل فرمائی تے کس انداز نال پیارے حضور نے حکم فرمایا حضرات زیوکار رب کائنات نے فرمایا فقل تعالوا ندعو ابناءنا فنجعل لعنة الله على الكاذبين حضرات زوکار رب کائنات نے فرمایا پیارے محبوب علیہ السلام نے لوگاں نو فرما دیو اے عیسائیاں دے پادریو اگر تسی سچے ہو چلو اسی مباہلہ کر لیندے ہاں فرمایا تسی اپنے پتر لے آؤ میں اپنے پتر لے آؤں تسی اپنی عورتاں لے آؤ میں اپنی عورتاں لے آؤں حضرات زوکار فرمایا تسی اپنی جاناں لے آؤ میں اپنی جاناں لے آؤں ثم نبتہل فرمایا پھر اسی مباہلہ کر لینے فنجعل لعنة اللہ حضرات زیوکار رب کائنات نے فرمایا پھر چھوٹیاں تے اللہ دی لعنت ہوے گی تسی اپنے پتر لے آؤ میں اپنے پتر لے توجہ میں اپنے پتر لے آؤ
علماء نے فرمایا کہ جدو حضور نے آکھیا نا میں اپنے پتر لے آؤں نا تو تسی اپنے لے آؤ مزے دی گل لے اودو نبی پاک علیہ السلام دا دنیا تے ایک بھی پتر موجود نہیں توجہ ہے چار بیٹیاں حضور دیاں تین بیٹے بیٹیاں چارے جوان ہوئیں لیکن بیٹا حضور علیہ السلام دا کوئی جوان نہیں ہویا بچپن چھوٹ ہو گئے جس وقت قرآن دی آیت نازل ہوئی تسی اپنے پتر لے آؤ تے میں اپنے لے آؤں اودو نبی کریم علیہ السلام دا اپنا تینہ پتران دے وچوں ایک بھی زندہ نہیں اللہ نے آیت کیوں نازل فرمائی تے حضور نے کی کیتا اے آیت نازل ہوئی وقت مقرر ہو گیا ٹائم مقرر ہو گیا پادریاں نو کیا دیتا حضور نے فلان دن فلان وقت دیتے مباہلہ ہوئے گا تو اپنے پتر لائے آئی میں اپنے لائے آؤں ادھر میرے آقا علیہ السلام چلے جدو او دن آیا نا مباہلے دا تے حضور علیہ السلام اپنی بیٹی سیدہ زہرا دے ویڑے بیٹھا بولو سبحان اللہ یار اچھا بولو آقا علیہ السلام کتھے آئے اپنی بیٹی حضرت سیدہ زہرا پاک دے گھر بیچ آگئے ہون رب پیارے آقا علیہ السلام نے کی فرمایا حضرت زیوکا رب کائنات نے فرمایا اپنا و اپنا کو فرمایا سونے انہاں نو کہہ دے تسی اپنے پتر لائے ہو میں اپنے پتر لائے ہو حضرت زیوکار جدو میرے آقا علیہ السلام دے پترہ دیواری آئی میرے آقا علیہ السلام دا ایک بھی پتر موجود نہیں میرے آقا علیہ السلام سیدہ زہرا پاک دے بیڑے آگئے میرے آقا علیہ السلام نے فرمایا بیٹا حسن آ میری کملی دے تھلے آ جا حسین آ میری کملی دے تھلے آ جا میرے آقا علیہ السلام نے فرمایا دنیا والے علی تسنا جانا اے میرے پتر لگ دے جویں علی دے پتر لگ دے حسن تے حسین میرے بھی پتر لگ دے میں دنیا والے نو دسنا چاہنا حسن تے حسین اولاد علی دیئے آل نبی دیئے فرمایا اے اولاد علی دیئے لیکن آل پتران دیواری آئی تے میرے آقا علیہ السلام نے حسن تے حسین نو اپنی جھولی اچ بٹھا لے تسی آندے ہو گے اے پتر کمیں ہو گے حضور دی نسل کمیں ہو گے یاد رکھیا جے نسلہ پترہ والو چل دیاں لیکن نبی کریم علیہ السلام دی نسل اللہ رب العزت نے اپنی بیٹی بچو چلائی حضرت سیدہ زہرا پاک رضی اللہ تعالیٰ عنہ اور پیارے آقا علیہ السلام نے فرمایا کہ میری نسل قیامت تک میری بیٹی زہرا بچو چل دی روے گی ایک قیامت تک لوگ سید نو ویکھ کے کہندے رہن گے اے سید اولاد علی دیئے لیکن آل نبی دیئے اسے واسطے میں یہاں صاحب فرماندے نے آل نبی اولاد علی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ میں رہ دے میل اندر دی جان دے نام لیا لکھ پاپ میں رہ دے میل حضرات زیوکار میرے آقا علیہ السلام نے فرمایا حسن تے حسین میرے پتر میں حضرات زیوکار اللہ نے ارشاد فرمایا فرمایا تسی اپنی عورتاں لے آؤ میں اپنی عورتاں لے آؤ حضرات زیوکار جدو عورتاں دیواری آئی میرے آقا علیہ السلام نے اپنی بیٹی زہرا نو بلا لیا فرمایا بیٹی زہرا آ جا آکے میری کملی دے تھلے آ جا حضرات زیوکار رب کائنات نے فرمایا وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ میرے آقا علیہ السلام نے فرمایا اے پادری تو اپنی جان لے میں اپنی جان لے
وا حضرت زوکار ہن جدوں جان دی واری آئی تے مزہ آ جائے گا میں ویکھنا کیڑا بول رہا ہے حضرت زوکار جدوں جان دی واری آئی میرے آقا نے فرمایا تسی اپنی جان لے آؤ میں اپنی لے آؤں پتراں دی واری آئی آکھیا حسن آ جا حسین آ جا اوے عورتاں دی واری آئی فرمایا بیٹی زہرا آ جا جدوں جان دی واری آئی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوے علی آ جا آ کے میرے کملی دے تھلے آ جا علی تو ہی تے میری جان حسینیہ حسینیہ فرمایا علی جلدی جلدی آ جا تو ہی تے میری جان آقا علیہ السلام نے فرمایا لحموں کا لحمی جسموں کا جسمی دموں کا دمی میرے آقا علیہ السلام نے فرمایا علی دا گوشت میرا گوشت علی دا خون میرا خون فرمایا علی دا جسم میرا جسم ان علی منی و انا منہ میرے آقا نے فرمایا میں علی وچوں ماں علی میرے وچوں آقا نے فرمایا جدو جان دی واری آئی علی تو آ جا تو ہی تے میری جان ہے انہاں نو کہندے نے پنج تن پاک میرے آقا علیہ السلام نے اپنی کالی کملی دے تھلے انہاں نو بٹھایا اور اوپر کالی کملی اوڑی میرے آقا فرمایا اللہم ہاؤلائی اہل بیتی میرے آقا علیہ السلام نے فرمایا اے اللہ اے میری اہل بیت فرمایا اے اللہ تو انہاں دے نال پیار فرما جیڑا جیڑا انہاں نال پیار کرے مولا او دے نال بھی پیار فرما آج لوگ کہندے نے سنیاں نے پنج تن دا نا کتھوں کڈ لیا میں کیا قرآن پڑھ پنج تن قرآن دے وچ موجود نے ایک قرآن دے وچ موجود نے ایک کملی دے تھلے تن پنج نے اور اے تن پنج ہی پنج تن نے حضرات زوکار انہاں نو ہی پنج تن آکھیا جاندا ہے میرے آقا علیہ السلام ہن چلے ہن انہاں دی عظمت ویکھیا جے میں دسنا چاہنا ایک گھرانہ کیسا ہے ایسا گھرانہ تے میدان کربلا وچ صبر کنج کیتا سب کچھ اختیار ہوندیاں بھی طاقت کنی ہے انہاں دی میرے آقا علیہ السلام اگے چلے سجی انگل دے نال امام حسن اپنی سجی انگل پھڑا لئی حسین چھوٹے نے میرے آقا نے اپنی گودی وچ اٹھا لیا تسی تصور کرو تے اس جگہ تے پہنچ جاؤ کہ کیسا منظر ہوئے گا زمین والے بھی ویکھ رہے آسمان والے بھی ویکھ رہے میرے آقا علیہ السلام اگے نبیاں دے امام نے جنتی جوانہ دا سردار انگلی دے نال تے حسین علی مقام گودی دے اندر آقا نے فرمایا بیٹی زہرا تو میرے پیچھے ہو جا اور مولا علی نے فرمایا تو سیدہ فاطمہ دے پیچھے ہو جا حضرات زوکار اگے میرے آقا پیچھے مولا علی تے درمیان وچ سیدہ فاطمہ کیا انداز ہے جانے دا اور مباہلہ کرن واسطے جا رہے لیکن حیرانگی والی گل ہے مولا علی نے اگے کیوں نہیں سیدہ فاطمہ نے کیوں مولا علی دے اگے کیتا تے اپنے پیچھے کیتا حضرات زوکار اس واسطے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہوئے گا فرمایا بیٹی زہرا میں تیرا باپ تیرا محرم میں تیرے اگے کے چلاں گا علی تیرا شوہر علی تیرے پیچھے پیچھے چلے گا اے بیٹی زہرا تو ساڑھے درمیان دے وچ چلنا ہے کیونکہ میری بیٹی فاطمہ اے پردے دی وارث آئے اے بڑی حیاء والی ہے حضرات زوکار میرے آقا علیہ السلام نے دسیا حضرات زوکار اگے میرے آقا علیہ السلام فرمایا بیٹی میرے قدمہ دے اپنے قدم رکھنے نہیں علی نو فرمایا تو زہرا دے قدمہ دے ہوتے قدم رکھنے نے اے سونے وجہ کی فرمایا میری بیٹی فاطمہ پردے دی وارث آئے حضرات زوکار جدوں دن چڑھنا ہے کوئی فرشتہ بھی آ جائے ویکھ کے اے نہ آکھ نہ نبی دی بیٹی دے قدم دا نشان ویکھ فرمایا کوئی
میری بیٹی دے پیر دا نشان بھی نہ ویکھے میرے پیر تے میری بیٹی دا پیر تے او دے علی دا پیر ہوئے فاطمہ دا نشان بھی نہ کوئی ویکھے ایسی پردے دی وارثہ اے چلدے چلدے جدو پنجتن پاک مباہلے والی جگہ تے پہنچے توجہ ہے سامنے عیسائیوں دا گروہ ہے عیسائی بڑے بڑے عالم کے پادری کھلوتے ادھر جدو میرے آقا علیہ السلام اس انداز دینا لگے آئے انہاں ویکھیا کہ اگے مصطفیٰ نے پیچھے بیٹی زہرہ تے پیچھے علی شیر خدا ہے یہ پنج تن پاک وال جدو نظر پئی نہ تے وین دیا ہی انہاں دے دلاں تے روب پہ توجہ فرمایا جی وین دیا روب پہ انہاں وچوں ایک بولیا او آکھن لگا کہ اجے بھی تواڈے کول وقت ہے وے محمد دے نال انہاں دے نال مباہلہ نہ انہاں آکھیا مباہلہ نہ کریو اوہ عیسائیوں دا پادری بول کے کہنے لگا کیوں حضرات زیوکار توجہ فرمایا جی اوہ عیسائیوں دا ایک وچ عالم بول کے آکھن لگا اوہ تسی ویندے نہیں پئے انہاں دے چہرے کیسے نورانی نے حضرات زیوکار بول کے کہنے لگے کہ جلال دے اثار ویکھو کہندے نے رب کعبہ دی عزت دی قسم اگر تسی اج انہاں دے نال مباہلہ کر لیا اور محمد نے ساڈے خلاف اج دعا کر دتی اور انہاں دی بیٹی تے علی تے حسن حسین نے آمین کہہ دیتا قیامت تک کوئی سائی باقی نہیں رہے گا اور تسی انہاں دے خلاف کھڑے ہوئے ہو دعا کرن دے واسطے رب کعبہ دی قسم انہاں دیاں صورتاں ویکھ کے اے دل پہ آ کے آندا ہے اگر دعا کر دے کہ مولا پہاڑ اتھوں اٹھا کے کسی اور جگہ تے کر دے اللہ نے انہاں دے کہتے پہاڑ بھی تبدیل فرما دے یا رسول زندہ آباد جنتی اچھی بھائی زندہ اللہ اکبر او عیسائی کہنے لگے او بات جاؤ اگر انہوں نے دعا کر دیتی تے قیامت تک کوئی عیسائی باقی نہیں رہے انہوں دیاں صورت نہیں ایسی اور انہوں نے مباہلہ کیتا پیچھے ہی چلے گئے انہوں نے مباہلہ نہیں کیتا حضرات زیوکار میں دسا ہوں پانچ تن دی طاقت کیے میرے تے تیرے آقا علیہ السلام ایک مرتبہ سفر تے گئے تے مولا علی نال نے تے رستے دے وچ حضرت نماز قضا ہو رہی نماز دا وقت گزر رہا میرے آقا علیہ السلام نے نماز پڑھ لی مولا علی اجے نماز نہیں پڑھی حضرات زیوکار تے علی اوے جدی کدی نماز چھٹی نہیں بولے نہیں اس گل تے اج ہی علی دا نعرہ مارنے علی دی تے نماز کدی چھٹی نہیں آج نماز قضا ہو رہی علی دا نام لین والے ہو سنو علی نو نماز نہ کنا پیار ہے مولا علی دی نماز قضا ہو رہی تے اکھاں وچ ہنجو آ گیا تے گودی وچ سارے مصطفیٰ کریم دا میرے آقا علیہ السلام آرام فرما رہے لیکن علی نے نماز پڑھن واسطے بھی مصطفیٰ نو تکلیف نہیں دیتی کیونکہ علی نو پتا سی کہ نماز تے قبول ہی ادو نہیں ہے جدو سونا راضی ہوئے گا کہ تے سونے دے آرام میں خلل نہ ہو جائے تے بے ادبی نہ ہو جائے مولا علی دی آنکھاں میں ہنجو آئے ہلے نہیں ہنجوان دا قطرہ ڈگیا مصطفیٰ دے چہرہ انور میرے آقا علیہ السلام نے آنکھ کھولی تے علی دے چہرے وال دیکھیا علی بھی اس وقت انج چہرہ مصطفیٰ دی تلاوت کر رہے نے جمیں ریل وچ رکھ کے قرآن دی تلاوت کی دی جاندی انج تلاوت فرما رہے میرے آقا نے جدو مولا علی دے چہرے والا ویکھیا علی رو رہا فرمایا علی وجہ کی ہے رو کیوں رہے ہو حضرت مولا علی عرض کرتے ہیں یا رسول اللہ تسی آرام فرما رہے سو یا رسول اللہ سورج ڈوب چلیا تے نماز نہیں پڑھی یا رسول اللہ خامے میں کہ علی دی کدی نماز قضا نہیں ہوئی حضرات زیوکارو لوگ جڑے آج
کہندے نے نماز قائم کرم دا حکم ہے پڑھن دا حکم کتھے وے تے ملنگ مولا علی دے بندے نے علی نو ایسے ملنگاں دی لوڑ نہیں جڑے نماز دے منکر نے علی دا اصل ملنگ ہوے جڑا 5 ویلے آ کے مسجد وچ نماز ادا کرن والا علی دا اصل ملنگ ہوے حضرات زیوکار مولا علی نے عرض کیتی یا رسول اللہ نماز کدی قضا نہیں ہوئی آج نماز قضا ہو رہی میرے آقا علیہ السلام نے فرمایا علی پریشان کیوں ہونا ہے تو بول آج قضا پڑھنی ہے کہ ادا پڑھنی ہے آئے ہائے آج قضا پڑھنی ہے کہ علی نو بھی پتا سی علی کہہ سکتے سن یا رسول اللہ نبی تے کچھ کر ہی نہیں سکتا نبی کو اختیار ہی نہیں معاذ اللہ علی دا عقیدہ نہیں سی علی نو پتا سی سونا جو چاہے کر سکتا حالانکہ علی نو پتا سورج تو ڈوب چلا ہوں ادا کیوں پڑھاں گا لیکن علی نو پتا سی سونا پڑھا سکتا ہے عرض کیتی یا رسول اللہ میری گود چوے نبیاں دے امام دا سر تے علی قضا کیوں پڑھ سکتا ہے سونے ادا پڑھنی ہے میرے آقا علیہ السلام نے اشارہ فرمایا حضرات زیوکار سورج پیچھے مڑیا حضرات زیوکار تے فرشتے ایک دوسرے نے بول کے کہنے لگے یار آج کی گل ہے اس سورج نو کی ایسی کھنچ کے مغرب وچ لے کے اوندے ہیں آج یہ سانو کھچی جا رہا ہے تے ایک دوسرے نے بول کے آکھن لگا او غور نال ویکھ سورج نہیں کھچدا محمد دی انگلی دا اشارہ پہ کھچدا مصطفیٰ دی انگلی دا اشارہ کھچ رہا ہے سورج آ گیا دوبارہ عصر دے ویلے مولا علی نے نماز پڑھی میں ہوں اتھے جرا جملہ دینا چاہنا ہوں میں اتھے بولنا 5 تن دے حوالے دے نال ہوں جنہوں سمجھ آئے ذرا بڑی توجہ نال سنے آجے میں کیا جس مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے انگلی دے اشارے دے وچ اتنی طاقت ہے کہ اشارہ کر دینے چند 2 ٹکڑے ہو جاندہ ہے اشارہ کر دینے سورج واپس آ جاندہ ہے سوچ اس مصطفیٰ دی انگلی دے وچ کتنی طاقت ہوئے گی اور جدی انگلی دی طاقت دا اندازہ کوئی نہیں او دے ہاتھ وچ کتنی طاقت ہوئے گی اور جدی ہاتھ دے طاقت دا اندازہ کوئی نہیں او دے قوت بازو دا عالم کی ہوئے گا حضرات زیوکار جدی قوت بازو دی طاقت دا عالم کوئی نہیں او دے ایک تن دی طاقت دا عالم کی ہوئے گا جدے ایک تن دی طاقت دا اندازہ کوئی نہیں لا سکتا اس مصطفیٰ دے 5 تن دی طاقت دا اندازہ کون لا سکتا وہ دے 5 تن دی طاقت دا اندازہ کون لائے گا جنہوں سمجھ آئی ہو بولو سبحان اللہ او جدے اشارے وچ اتنی طاقت ہے اس مصطفیٰ وچ کنی ہوئے گی تے جدے ایک تن وچ اتنی طاقت ہے تے جتے 5 اکٹھے ہو جائیں آئے ہائے نعرہ حیدری او 5 حیدری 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 اس گھرانے دا کی عالم اسے واسطے سے کہنے ہیں افضل ہے کل جہان سے گھرانہ جدہ جدہ ایمان ہو میرے نال بول کے مل کے پڑے گا افضل ہے کل جہان سے گھرانہ اجے تسی مل کے نہیں پڑھیا حسین کا اونچی آواز نہ بولو افضل ہے کل جہان سے گھرانہ افضل ہے کل جہان سے گھرانہ حسین کا علما عليكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا أفضل ہے کل جہان سے جدا جدا ایمان ہے اونچی آواز میں اپنی حاضری پیش کرو ایک دوجے والا دیکھو افضل ہے کل جہان سے گھرانہ حضرات زیوکار میں نہیں کہہ رہا اے اللہ دا قرآن فرما رہا ہے اے مصطفیٰ دا فرمان دا صدائے کہ افضل ہے کل جہان سے
افضل ہے کل جہان سے کرانا حسین کا اور نبیوں کا تاجدار ہے نانا آئے ہائے نبیوں کا تاجدار ہے بھائی اپنے ہتھوں اٹھا کے بولو نبیوں کا تاجدار ہے نانا حضرات زواکار آج کسے دا نانا مفتی بن جائے اگر کسے دا نانا عالمی دین ہوئے کسے دا کوئی دادا نانا بڑا عبادت گزار ہوئے لوگ اس گھر دیاں شفتہ کر دے میں حضرات زواکار اس ہستی دا عالم کیے جدا نانا نبیاں دا امام نبیوں کا تاجدار ہے نانا اور ایک پل کی تھی بس حکومت یزید کی ایک پل کی تھی بس حکومت یزید کی صدیاں حسین کے صدیاں حسین کے زمانہ حسین کا صدیاں حسین کے زمانہ حسین کا افضل ہے کل جہان سے گھرانہ حضرات زواکار پیارے آقا علیہ السلام دے غلام اگر میں اس گھر دی گل کردا جاواں تے اے رات ایویں مک جانی آئیے تو میں ہولے ہولے کربلا والا کے قرآن مجید دے اندر دوسرے سپارے وچ اللہ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ اللہ نے ارشاد فرمایا کہ جڑا اللہ دے رستے وچ قتل کر دیتا جائے انہوں مردہ نہ آکھیا بل احیاء ولکن لا تشعرون بلکہ وہ زندہ ہے لیکن تسی شعور نہیں رکھ دے توانوں پتہ نہیں لگ سکتا ہے وہ زندہ لیکن توانوں پتہ نہیں لگ سکتا ایک قرآن چوتھے سپارے وچ اللہ نے فرمایا ایتھے آکھیا جائے چوتھے سپارے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عِنْدَ رَبِّهِمْ يُرْزَقُونَ فرمایا کہ جڑا میرے رستے وچ شہید کر دیتا جائے آکھنا تے دور دی گل سوچیا جائے بولو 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 جیڑا میرے رستے میں شہید کر دیتا جائے کہنا تے دور دی گالے گمان بھی نہ کریا جائے بل احیاؤن زندہ ہے عند ربهم یرزقون اللہ اسنو رزق بھی عطا فرماندہ ہے ایک قرآن ساڑھا ایمان ہے یا اللہ تو فرما دیتا ہے حق تے سچ شہید زندہ ہے لیکن یا اللہ ایک کمیں زندہ ہے کو دے سانو دس اسی ویکھنا چاہنے ہیں کمیں زندہ ہے ایمان تے ہے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون ایمان والا ہوئی ہے جڑا قرآن تے ایمان رکھے تے پچھلیاں کتاباں تے ایمان رکھے قرآن دی آیت شہید زندہ ہے اسی مننے ہیں زندہ ایمان ہے لیکن کاش سانو تو وکھا دے میں کمیں زندہ ہے کیونکہ اسی اپنی آنکھاں نال انہوں مردہ تے ویکھے
او دے جسم وچ روح بھی نکلی اسی اس دا جنازہ بھی پڑھیا اس نو قبر وچ دفنایا او دے بچے یتیم ہو گئے او دی بیوی بیوہ ہو گئی او دا مال وراثت دے طور تے تقسیم ہویا احکام تے سارے مردیاں والے او دے اتے استعمال ہو رہے لیکن تو فرما رہے ہیں شہید زندہ ہے کیویں زندہ ہے جنہوں سمجھ آئی گال دیو بولو سبحان اللہ حضرت ابراہیم علیہ السلام نے بھی عرض کی تھی تیسرے سپارے وچ موجود ہے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى ایک دن ابراہیم علیہ السلام نے عرض کی تھی مولا تو مردیاں نو کیویں زندہ کرنا ہے اللہ فرمایا تیرا ایمان نہیں عرض کی تھی ولا قال بلا ولكن ليطمئن قلبي یا اللہ میرا ایمان ہے تو زندہ کرے گا لیکن پوچھیا اس واسطے وچ کدی کر کے دکھا دیویں تے مینوں ہور پختہ یقین تے ایمان ہو جائے میں اکھاں نال ہوندا ویکھ لوں اسی بھی ہوئی عرض کریے کہ مولا شہید زندہ ہے لیکن ساڈے سامنے سارے معاملات ہوئے لیکن اسی جانے ہاں کہ کیویں زندہ اسی ویکھنا چاہتے پڑھیے قرآن پھر نہیں تسی بولے ہی نہیں یقین کرو لنگر آج جوانہ نے بڑا تگڑا پکایا آج 8 کلو گوشت تواڈے واسطے پایا تسی کھانا او دے واسطے بول چھڑو تسی ہور مٹھے ہو گئے اونچا بولو اللہ کیویں زندہ ہے حضرات زیوکار رب کائنات نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ وَالْأَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ حضرات زیوکار رب کائنات نے فرمایا شہید نو مردانہ آکھیا دے حضرات زیوکار اللہ دی بارگاہ وچ عرض کریے مولا اے شہید ساڈے سامنے مریا ہے اے مولا اے دا جنازہ بھی پڑھیا قبر وچ بھی دفنایا ہے اے دے بچے بھی یتیم ہو گئے اے دی بیوی بیوہ ہو گئی اے دا مال وراثت وچ تقسیم کر دتا گیا ہے اے مولا سارے احکام مردیاں والے نے لیکن تو فرمانا شہید زندہ ہے اے مولا شہید زندہ کیویں ہوندا ہے حضرات زیوکار امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ دی ولو جواب آیا آتے نو میدان کربلا وچ لے جانا وا حضرات زیوکار سارے اہل بیت دے جڑے فرد نے حضرات زیوکار نانے دے دین تو قربان ہو گئے حضرات زیوکار جدو حسین دی واری آ گئی حسین نے سجدے وچ سر کٹا دتا حضرات زیوکار سر کٹان تو بعد اے دھڑ جدائے سر جدائے حسین سر نیزے دی نوک دوتے آ گیا حضرات زیوکار جدو نیزے دی نوک تے آ گیا اونا یزیدیاں نے رکھیا اساں دے حسین نو مار دتا پر حسین دے لب پہ ہل دے اساں تے حسین نو مار دیتا ہے لب پیر دے حضرات زیوکار نہ آگے ہو کے کان لگائے کہ حسین دے لب ہل دے پے نکی پہ پڑ گئے حسین قرآن دی تلاوت فرما رہے حضرات زیوکار تاریخ دے وچ ہوندا ہے امام حسین رضی اللہ تعالی عنہ اے آیت مبارکہ پڑھ رہے ہیں وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ حضرات زیوکار امام حسین قرآن دی تلاوت فرما رہے تے امام حسین دے سر دے دسیا اوے سوال کرن والے تو پوچھیا قتل ہون دے بعد شہید کیویں زندہ ہوندا ہے فرمایا آ جا کربلا دے میدان اندر سر نیزے دی نوک تے پھر بھی قرآن پہ پڑھنا تے تانوں دنیا والیاں نوں پیا دسنا میرا نانا سچا رسول اے قرآن سچی کتاب میں شہید بھی ہاں اور ویکھ لو زندہ بھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت حسینیت
حسین نے فرمایا جے تینوں یقین نہیں تے آ کربلا دے میدان نیزے دی نوک تے قرآن پڑھ کے دسیا ویکھ لو قرآن سچی کتاب ہے میں شہید بھی ہاں تے زندہ بھی ہاں اے امام حسین نے عملی تفسیر فرمائی اس آیت دی پتہ چلیا شہید بولو بولو شہید مولانا روم رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے مثنوی دے اندر فرماندے نے کہ دو طرح دیاں تلواراں نے ایک ہے لوہے والی ایک عشق والی لوہے دی تلوار بھی وار کر دیئے اے دو ٹکڑے کر دینا لیکن جیڑی عشق دی تلوار ہے اے دونوں ایک کر دیندی ہے ہن ایک کسے بھی تلوار دے نال کوئی شہید ہوئے تلوار دے نال لوہے دی دے نال امام حسین نے شہید ہو کے دسیا کہ شہید زندہ ہے جیڑے عشق دی تلوار نہ ہوئے نے اپنے رب دی رضا وچ کوئی داتا گنج بخش علی اجمیری بن گیا کوئی بابا فرید بن گیا کوئی غوث اعظم بن گیا اے بھی شہید نے جنہاں اپنے نفس نہ عشق دے نال جہاد کیتا حضرات زیواکار پیارے آقا علیہ السلام دی حدیث پاک ہے مفہوماً بیان کر رہے ہیں آقا علیہ السلام نے فرمایا قیامت والے دن جو جنتی جنت جان گئے اللہ قرآن دے قاری نو حافظ نو بلائے گا اللہ فرمائے گا دس میری جنت کیویں دی لگی آکھے گا کیا بات ہے مولا مزہ آ گیا تیری جنت نو دیکھ کے اللہ پھر نمازی نو بلائے گا نمازاں پڑھدا رہے ہیں جنت مل گئی دس جنت کنج دی لگی آکھے گا یا اللہ کمال دی جنت ہے تیری مزہ آ گیا جنت وچ آ کے دنیا دیاں ساریاں تکلیفاں بھول گیا اللہ حاجی نو بلائے گا ہاں بھئی حج کرن والے جنت کیسی لگی یا اللہ مزہ آ گیا جنت دیکھ کے اللہ متقیاں نو بلائے گا یعنی جتنے عبادت گزار نے عبادتاں روزہ دار نے اللہ پوچھے گا دسو جنت کیویں دی لگی تے سارے آکھن گے مولا کیا بات ہے جنت دی مزہ آ گیا جنت دے وچ آ گیا پھر واری آ جائے گی شہید دی کدی واری آئے گی شہید دی واری آ جائے گی اللہ فرمائے گا ہاں بھائی شہید جنت کنج دی لگی فرمایا کہ شہید آکھے گا مولا جنت ٹھیک ہے لیکن اونج دا مزہ جنت وچ نہیں آیا بولو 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 یقین کرو تواڈے چ جے کوئی شہید ہو گیا تو میرے پیٹے پہ آ جائے اچھا بولو سبحان اللہ اور بولن دے نال بندہ مردا نہیں بھائی اچھا بولیا کرو جے کوئی ادھا کلو خون میرا ساڑتا پیا پایا پایا اپنا بھی ساڑ اور اگر سبحان اللہ کہنے لگیا موت آ جائے تیرے نال چنگی کوئی موت ہے وے تو مسیتے بیٹھے ہو با وضو بیٹھے ہو اہل بیت ذکر کر رہے ہو موت آ جائے تیرے نال چنگی موت کیڑی ہے ہاتھ اٹھا کے ذرا اچھا بولو سبحان اللہ شہید آکھے گا مولا جنت ٹھیک ہے لیکن اونج دا مزہ نہیں آیا قرآن پاک کے اللہ نے ارشاد فرمایا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اللہ نے ارشاد فرمایا جنت اللہ نے انج دی بنائی ہے فرمایا جو مانگے گا یہ نہیں فرمایا جو تو چاہے گا وہی جنت وچ مل جائے گا منگن دی نوبت نہیں آئے گی اللہ فرماندا ہے جو تو چاہے گا وہی جنت وچ ہوے ہن ویکھو ساڈی سوچ کتھے کتھے جاندی بندہ کی چاہ سکتا ہے اللہ فرماتا ہے جو تو چاہ سکنا ہے اوہی تینو جنت وچ مل جائے گا ایسی جنت اللہ نے بنائی اللہ نے وعدے فرمایا اوہی تینو ملے گا لیکن شہید کہندا ہے آکھے گا کہ مولا جنت بڑی پیاری ہے لیکن وہ مزہ نہیں آیا حضرات زیواکار رب کائنات فرمائے گا شہید اے میری جنت کنج دی لگی ہے مولا بڑی سونی ہے اے جنت چاہ کے مزہ آیا ہے لیکن اونج دا مزہ نہیں آیا حضرات زیواکار اونج دا مزہ تے نہیں ہے ایمان تازہ نہیں ہویا حضرات زیواکار رب کائنات فرمائے گا اوے میری رات شہید ہونے والے اوے دس تو ایتھے کی چاہنا ہے تینو جنت وچ کنج دا مزہ نہیں آیا حضرات زیواکار شہید اللہ دی بارگاہ عرض کرے گا اے مولا میرا دل کردا ہے پھر ایک بار دنیا دے وچ چلا جاواں اونجی میدان کارزار ہوے دشمن دے ہاتھ وچ تلوار ہوے میری گردن تے وار ہوے مولا خون دا قطرہ ڈگن تو پہلے تیرا دیدار ہوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری
حسینیت حسینیت مولا او مزہ نہیں جی میں مرن لگیا تیرا دیدار ہویا سینا آئے دنیا تے بیج جنت نالو زیادہ مزہ اوتھے سی جدو وار گردن تے چلیا تے تیرا دیدار ہویا پھر چاہنے مریے تے تیرا دیدار ہویا آئے اسے واسطے میاں صاحب فرماندے نے جنہ پڑیاں اے جنہ پڑیاں اے عشق نمازاں او کدی نہیں مردے مرتا دے درباراں ہوتے او ویکھ لے دیوے پل دے مرتا دے درباراں ہوتے او ویکھ لے دیوے پل دے کہ حضرت سلطان العارف حضرت سلطان باہو پیر باہو بولے حضرت زواکارہ فرما دینے عشق حقیقی حقیقی عشق حقیقی اسو یو چلا جنا قتل معشوق دے ملے جد وال ویکھا اور راز ماہی دا او تے جا سمے ہو سے بندے جا سمے سے بمنے سچا عشق حسین علی دا